ایہہ ہے جی ساڈے محلے دی مسجد، جیہڑی میرے گھراں توں بالکل ہی انتہائی قریب۔ اور ٹائم دی ہے تھوڑی جیہی کمی، اس وجہ توں میں تہانوں اندروں نہیں دکھا سکدا ہن، مجبوری، کہ گڈی the time ہویا کھڑا۔ ایہہ دیکھو جی، ایہہ میرے گھراں توں بالکل ہی نزدیک ہے، تن چار گھر چھڈ کے۔ السلام علیکم گائز، میں ہاں محمد نعیم اور تسی دیکھ رہے ہو یوٹیوب چینل پنجابی ولاگ 133۔ میرے چینل تے خوش آمدید۔ امید کردا ہاں سب خیریت نال ہون گے۔ اج جی واپسی فیر دوبارہ، اللہ خیر کرے، رحیم یار خان دی دو دناں توں بعد۔ انشاءاللہ دعا کرو کہ اللہ پاک خیر خیریت نال پہنچاوے۔ دھند اتنی کو زیادہ، دیکھو گڈیاں جا رہیاں نا، کوئی شے نظر نہیں آندی۔ اللہ پاک خیر کرے۔ ایہہ ہے جی ساڈا اڈا، جیہڑا تہانوں اس دن وی دکھایا سی۔ ایہہ بالکل اڈے دے نال ہی ٹاور ہے، لیکن ٹاور we نظر نہیں آ رہیا، تھوڑا بہت نظر آ رہیا۔ ایہہ دیکھو ہلکا پھلکا اینگل۔ تے میں کھڑا ہاں روڈ تے، بہت جلدی بھج کے پہنچیا اصل چ نال۔ تے واشنگ مشین وی لے کے جانی سی رحیم یار خان، سامان وی ہے سی تھوڑا جیہا۔ گڈی والے نے فون کیتا، بس اوہ کہہ رہیا کہ میں 1 کلومیٹر پچھے پہنچ گیا۔ اوہ وی دھند دی وجہ توں میرے خیال لیٹ ہے، اگر دھند نہ ہوندی تاں اوہنے پہلے پہنچ جانا سی۔ خیر چلو، اللہ کرے پہنچ گیا میں وی ٹائم نال۔ دھند بہت زیادہ ہے نا، تے گڈی والے نوں میں دسیا سی کہ میں فلانی جگہ تے کھڑا ہاں، ہارن دیندا آ رہیا۔ پتہ تے ہوئے گا اوہنوں وی انشاءاللہ جگہ دا، سٹاپ دا، ڈیلی آن جان والے، لیکن نظر ہی کوئی چیز نہیں آندی۔ دیکھو، حالانکہ اس توں کئی اگلا جتھے سٹاپ، جتھے گڈی والے نے کہیا نا کہ میں پہنچیا، اس جگہ تک یعنی کہ نظر جاندی ہے اگر موسم صاف ہووے تے۔ ہن کوئی چیز ہی نظر نہیں آندی۔ آ دیکھو موٹر سائیکل گئے، نال ہی اگے غائب، بس دوناں پاسے ایہی حال۔ تے او آ گئی مینوں لگدا گڈی، ہلکی ہلکی لائٹاں نظر آ رہیاں نا، ایہہ ہی ہے مینوں لگدا۔ ایہی، ایہی آ گئی، اللہ خیر کرے جی۔ بعض اوقات بندے دے کوئی نصیب ہی اس طرح دے ہوندے نیں نا کہ کوئی قسمت دی گل ہے۔ ہن اے پی، حالانکہ مشین we بالکل چھوٹی جیہی ہے، تے اوہناں نے لوڈ ہی نہیں کیتی نا، اے پی وی والے نے، ہائی روف والے نے۔ اوہ کہندے کہ جی موٹر وے تے سختی کردے نیں۔ میں کہیا چلو کوئی بڑا سامان ہووے تے سمجھ آندی، سامان وی بالکل چھوٹا جیہا، سنگل مشین سی، واشنگ مشین ہے وی پلاسٹک والی سی۔ ہینڈ ٹرالی بیگ جیہڑے ہوندے وڈے، تقریباً اوہدے برابر ہی سی۔ لیکن اوہناں کہیا کہ جی نہیں، ہن مینوں مجبوراً ہن کوئی دوسرے ٹرانسپورٹ تے جانا پئے گا۔ اس دا فائدہ ایہہ سی کہ چلو سفر سکون دہ ہو جاندا اور بندہ جلدی پہنچ جاندا۔ تے میں جیہڑی بس تے آیا ساں الفرید تے، اوتھے ہی مینوں فیر واپس جانا پئے گا۔ ہن چوک اعظم شہر پہنچے آں، اوتھے آن کے نا فیر میں سامان تے اپنے اڈے لے لیا سی، گتا وغیرہ۔ ایتھے آن کے فیر ماریا، میں تھوڑا جیہا اکلا ساں تے تھوڑا جیہا تنگ ہو رہیا ساں، رسی نوں قابو کرنا۔ اور تے فیر ایتھے اک حافظ صاحب دیکھ رہے سی، اوہناں نے میری ہیلپ کیتی۔ ایہہ سامنے کھڑے نیں اللہ دے نیک بندے۔ تے میرے بن دیکھے، بن بلائے دیکھیا کہ بھئی اکلا بندہ گتے نوں، رسی نوں پکڑنا اوکھا ہو رہیا، تے آن کے اوہناں نے میری ہیلپ کیتی ہے۔ اللہ پاک ایہناں نوں سلامت رکھے۔ دنیا دے وچ اچھے لوک وی موجود نیں اجے۔ میں اتریا اڈے تے شہر چوک اعظم، میں کہیا ادھا پونا گھنٹہ پیا ہویا۔ واشنگ مشین ہے ہولی تے رستہ تھوڑا جیہا لاری اڈے دا تھوڑا جیہا دور ہے۔ میں پیدل پیدل ٹریا، تے چکی موڈھے تے، تے جا رہیا ہولی ہولی اڈے دی طرف۔ میں کہیا جے گڈی نوں وی ٹائم پیا تے چلو میں ایویں 5-10 منٹاں دے وچ جا پہنچنا، اللہ خیر کرے۔ وچوں دی شارٹ کٹ رستہ ہے۔ چوک اعظم لاری اڈے تے، کیونکہ شہر توں تھوڑا جیہا باہر باہر ہے۔ اجے میں پہنچ گیا، گڈی تے پہنچن چ اجے وی 25 توں 30 منٹ پئے ہوئے نیں۔ لیکن خیر چلو، ہر کم چ اللہ دی حکمت ہوندی ہے۔ اس بس دا مینوں اک ایہہ فائدہ ہے، تھوڑی جیہی پریشانی ہوندی بھئی ٹائم زیادہ لگدا، لیکن فائدہ ایہہ ہے کہ بھئی اک تے کرایہ تھوڑا، اوہدے نالوں 500 روپیہ کرایہ وی گھٹ ہے اور 600 روپیہ۔ اور دوسرا ایہہ فائدہ ہے کہ ایہنے گھر دے بالکل نزدیک اتارنا، روڈ توں اتراں گے تے اتر کے آرام نال ہی پیدل گھر۔ اے پی وی تے جاندا تے اوتھے مینوں فیر دوبارہ سپیشل رکشہ یا موٹر سائیکل سواری لے کے فیر آنا پینا سی۔ چلو خیر، اللہ جو وی کردا بہتر کردا۔ ایہہ ویکھو سامنے سورج وی نکل رہیا، ٹھیک ہے۔ تے تقریباً واہوا ہی سورج دی ایس ٹائم we محسوس ہو رہی ہے اور تپش۔ اور ایہہ دھند ویکھو، دھند اس طرح ہی ہے، دھند دا زور نہیں گھٹیا، لیکن ایہہ کہ سردی کوئی نہیں ہے، جیویں میں تہانوں کل وی دسیا سی۔ تے ساڈی گڈی جیہڑی ہے اوہ وی لیٹ ہے دھند دی وجہ توں۔ 9:45 تے اوہدا ٹائم ہوندا آن دا، تے ٹائم میرے خیال 10 توں وی اُتے ہو گیا ہونا شاید، تے اجے تک روڈ تے نظر نہیں آ رہی۔ 10 وج کے بلکہ 5 منٹ ہو گئے آ، دیکھو۔ تے گڈی اجے نہیں آئی، آن والی ہے تے کہندے نیں۔ دیکھو، اللہ خیر کرے۔ لو جی، گڈی وی آ گئی جی، اللہ خیر کرے۔ تے آئی وی واہوا لیٹ ہی ہے۔ ایہہ دونوں بیگ چک۔ 10، 10:15 وجے آئی اے جی، سمجھو کہ ادھا گھنٹہ لیٹ اے۔ اوہ کوئی پتہ نہ لگا سی نا، اوہ آکھیا سی بھئی شاید ہن۔ ایہہ ویکھو جی ماشاءاللہ، اللہ پاک خیر کرے، اللہ پاک اپنی حفظ و امان دے وچ رکھے سب نوں۔ بڑا مشکل کم ہوندا اے وی۔ بندے اصل چ جدوں نویں ہون نا میرے ورگے، فیر انج ای ہوندا، مشکل کم ہوندا۔ پر چلو، اللہ خیر کرے۔ او گئی، اوئے ہوئے ہوئے ہوئے، مسیں بچیا بندے دا منہ۔ پر چڑھ گئی، چلو۔ چلو جی، فٹ ہو گئی ماشاءاللہ۔ اللہ خیر کرے جی، پہنچے آں اچ شریف للووالی موڑی۔ تے اوتھے دھپ لگی ہوئی کہ جیویں پتہ ای نہیں ہوندا دھند دا نام و نشان۔ چوک منڈا جیویں اسی کراس کیتا اپنا علاقہ، تے اس توں اگے سمجھو کہ دھند نہیں سی ہے۔ ادھرلی سائیڈ تے ہجے وی دھند ہے سی، رابطہ کیتا اک دو بندیاں نال، اور ادھرلے ایریا خان سائیڈ تے چلنی ہے۔ ایتھے کھڑے آں کوئی 5-10 منٹ بریک گڈی دی۔ ڈرائیور حضرات جیہڑے نیں ماشاءاللہ نمازی پرہیزی بندے نیں، اوہ نماز واسطے بریک چاہیدی نا 5 منٹ دی۔ گڈی ویسے لیٹ اے۔ ماشاءاللہ جی، اللہ پاک سلامت رکھے۔ ایہہ ہے نا جی گڈی دے ڈرائیور صاحب، ایہناں دے عمامہ شریف ہر ٹائم سر تے ہوندا، تسبیح ہتھ دے وچ ہوندی اے۔ دکھان دا میرا مقصد ایہہ نہیں کوئی، مطلب جیویں کہندے نیں کہ کوئی عبادت دی کرنا نہیں، گل کرن دا مقصد ایہہ کہ اللہ پاک سب نوں نماز پڑھن دی توفیق عطا فرماوے۔ ایہناں نے ہر چکر تے اس جگہ تے آن کے نماز پڑھنی ہوندی۔ جدوں میانوالی توں رحیم یار خان دی طرف آندے نیں، ایہناں نے ایتھے بریک ہوندی اور نماز پڑھدے، تے اس توں فیر اگے روانگی شروع ہوندی۔ ہن اللہ خیر کرے، پہنچے آں اوچ شریف للووالی موڑی تے سورج بالکل ہی کلیئر ہے اور اسی کھڑے آں ہن اس ٹائم ایتھے 5 منٹ دی بریک ہے اور اس توں بعد فوراً روانگی ہے جی۔ ڈرائیور صاحب نماز پڑھ رہے نیں، نماز پڑھ کے تے فوراً ہی اگے دی طرف روانگی، کیونکہ لیٹ ہوئے ہوئے آں پہلے ہی۔ تے ہن پہنچے کھڑے آں جی خانپور کٹورہ، جتھے تے مشہور ہے نا خانپور کے پیڑے، اوہ خانپور پہنچے کھڑے آں۔ کہ اس ٹائم تے اگے اسی رحیم یار خان ہوندے ساں، اج اسی اجے ایتھے کھڑے آں۔ ایجنسی تے کھڑی گڈی، تیل پوائے گی، تیل پوا کے فیر اگے روانہ ہون گے۔ ٹائم ہو گیا جی 4 وج کے تے 31 منٹ PM، ٹھیک ہے جی۔ اور ہجے اسی کھڑے آں خانپور کٹورہ، ہجے 5-10 منٹ لگ جانے آ، ڈیزل پوا کے فیر گڈی اگے روانہ ہوئے گی۔ چلو جی، اللہ خیر کرے، گڈی نے ڈیزل پوا لیا تے ہن لگی واپسی نکلن۔ ایتھوں نکلے تے فیر اللہ خیر کرے رحیم یار۔ چھوٹے موٹے سٹاپ آن گے، لیکن اوتھے بس سواری کوئی اگر ہوئی تے اتارنی چڑھانی۔ ایتھے آن کے فیر عملہ جاندا چینج ہو۔ رحیم یار خان توں خانپور تک اک ڈرائیور ہے، اوہی ایتھے لے کے آندا گڈی اور ایتھوں فیر واپس لے کے جاندا۔ جیہڑا ڈرائیور اگے لے کے جاندا نا لمبی مسافت تے، اوہ ڈرائیور جیہڑے فیر اوہ ایتھے آن کے، مطلب ایتھوں رحیم یار خان تے بہندے آ اور رحیم یار خان اتر جاندے آ بس ایتھے، کیونکہ اوہناں دی ایجنسی ہے۔ جی گائز، فائنلی خیر خیریت نال، تہاڈی دعاواں صدقے، اللہ دی مہربانی نال میں گھر پہنچ گیا۔ اور سفر دی وی تھکاوٹ کافی ہے، لیکن ڈیوٹی تے وی جانا۔ ہن ٹائم میرے کول بہت ہی کم ہے، ادھا گھنٹہ رہ گیا ڈیوٹی چ جان دا۔ تے میں ہن دوا کرن لگا تیاری، تیاری کر کے تے فیر روانہ ہونا ڈیوٹی دی طرف۔ ملدے آں نیکسٹ فیر کسے اچھی جیہی ویڈیو دے نال۔ امید تہانوں ویڈیو اچھی لگی ہوئے گی۔ ویڈیو اچھی لگی ہوئے تے لائک کر دیا کرو، کمنٹس کر دیا کرو، دوستاں نال شیئر کر دیا کرو۔ اگر چینل تے نویں ویڈیو دیکھ رہے ہو تے چینل نوں سبسکرائب کر دیا کرو، بیل آئیکن دے اُتے کلک کر دیا کرو۔ اور ملدے آں نیکسٹ کسے اچھی ویڈیو نال، تب تک اپنا خیال رکھو۔ گڈ بائے، اللہ حافظ، فی امان اللہ۔